وَأَنَّ الْمَسَاجِدَ لِلَّهِ فَلَا تَدْعُوا مَعَ اللَّهِ أَحَدًا۔ لوگو مسجداں اللہ دیاں ہیں، اللہ دے گھر ہیں، انہاں مسجداں دے اندر اللہ دا ذکر ہوندا ہے، اللہ دی عبادت ہوندی ہے۔ مسجداں اس واسطے بنائیاں گئیاں جو مسلمان اللہ نو منن والے جدڑ بھی انہاں نو کوئی حاجت پیش ہوئے، کوئی ضرورت ہوئے، کوئی مسئلہ در پیش ہوئے، اللہ دے گھر مسجد دے اندر آ کے 2 رکعت نماز نفل صلاۃ الحاجت جا پڑھن تے وت رو کے اللہ کولو دعا کرن، اللہ دیاں حمداں، اللہ دیاں تعریفاں، اللہ دیاں تسبیحاں، اللہ دیاں ثناواں کرن، اللہ کولوں اپنی حاجتاں طلب کرن تے اپنی ضرورتاں پیش۔ اللہ پاک دا وعدہ ہے جو میں ضرور بندے دی دعا قبول کرے۔ وَأَنَّ الْمَسَاجِدَ لِلَّهِ فَلَا تَدْعُوا مَعَ اللَّهِ أَحَدًا۔ اللہ کریم فرماتا ہے خبردار لوگو، اے مسجداں اس واسطے بنائیاں گئیاں تاکہ لوگ آ کے اللہ دی پکار کریں تے اللہ دے نال کسے نو شریک نہ ٹھہراویں۔ اللہ کریم فرماتا ہے مسجداں میں اپنی عبادت واسطے بنوائیاں تے عبادت بھی کرنی ہے تے میں اللہ کے لئے خدا دی کرنی ہے، میری عبادت دے اندر کہیں اور نو شریک نہیں کرنا۔ قیام بھی کرے بندہ تا اللہ دے سامنے، رکوع بھی کرے تا اللہ دے سامنے، تے سجدہ بھی کرے تا اللہ دے سامنے۔ مسجد آدھے بھی اسے واسطے کیوں اتھے آ کے بندہ اللہ دے سامنے سجدہ ریز ہوندہ ہے۔ مسجد میں نا سجدہ کرن دی جا، سجدہ کرن دی جگہ۔ حالانکہ سوال یہ پیدا ہوتا ہے بھائی مسجد دے اندر صرف سجدہ تا نہیں ہوتا، مسجد دے اندر آ کے تا نماز پڑھی جاندی، نماز پڑھی جاندی تے نماز دے اندر قیام بھی ہے، رکوع بھی ہے، سجدہ بھی ہے، قعدہ بھی ہے، باقی ارکان بھی ہے نا۔ تے مسجد نو مسجد کیوں آکھا گیا؟ قیام دی جگہ نہیں آکھا گیا، رکوع دی جگہ نہیں آکھیا گیا، تسبیح دی جگہ نہیں آکھیا گیا، ذکر دی جگہ نہیں آکھیا گیا۔ مسجد نو مسجد یعنی سجدہ کرن دی جا کیوں آکھیا گیا ہے؟ اس دا جواب ہے جو مسجد دے اندر جتنی اساں عبادت آکھ کے رہندے آنا ساریاں عبادتاں کولوں اعلیٰ درجے دی عبادت سجدہ ہے۔ ساریاں عبادتاں کولوں، قیام کولوں بھی، رکوع کولوں بھی، قعدہ کولوں بھی، ذکر کولوں بھی، تسبیحات کولوں بھی، تمام اللہ دیاں عبادتاں کولوں بہترین عبادت دی صورت، بہترین عبادت دی شکل جڑی ہے وہ سجدے دے اندر ہوندی ہے۔ اس واسطے نبی سونے نے فرمایا جنہاں مسلمان مومن بندہ سجدے وچ ہوندا ہے تے سب تو زیادہ اپنے رب دے قریب ہو جاندا ہے، قیام وچ ہی قریب ہوندا ہے، رکوع وچ ہی قریب ہوندا ہے، جلے تحیات تے بیٹھا ہوندا ہے، عبادت دے وچ، ذکر دے وچ، تسبیحات دے وچ اللہ دے قریب ہوندا ہے، مگر جدن سجدے وچ ہوندا ہے سب تو زیادہ قریب۔ سجدہ اللہ پاک دی محبوب ترین حالت بندے دی، اس واسطے اس مسجد دا نام بھی مسجد رکھا گیا، سجدے دی جگہ۔ اللہ کریم فرماتا ہے ان المساجد للہ، او لوگو مسجداں اللہ پاک واسطے بنائیاں گئیاں، اللہ دی عبادت واسطے بنائیاں گئیاں، اس واسطے اتھے آ کے اللہ کے لئے دی عبادت کرنی ہے، اللہ دے سوا اور کسے دی عبادت نہیں کرنی۔ اس واسطے مسلمان دا عقیدہ ہے قیام کرنا ہے تا اللہ دے سامنے، رکوع کرنا ہے تا اللہ دے سامنے، سجدہ کرنا ہے تا اللہ دے سامنے۔ اللہ پاک فرماتا ہے او مسلمانوں جڑن تساں اس بات نو تسلیم کریں دے ہو جو قیام دے قابل تے لائق بھی اللہ ہے، رکوع دے لائق بھی اللہ ہے، سجدے دے لائق بھی اللہ ہے، تسبیحات دے لائق بھی اللہ ہے، سبحان اللہ الحمدللہ حمداں تے تکبیراں تے تحلیلاں دے لائق بھی اللہ ہے۔ اللہ پاک فرماتا ہے جویں ساریاں عبادتاں اللہ واسطے کریں دے ہو، سورو پکار بھی اللہ دی کیتی کرو۔
ان المساجد للہ فلا تدعوا مع اللہ احدا، جویں اللہ دے سوا سجدے دے لائے کوئی نہیں، اللہ دے سوا قیاماں دے لائے کوئی نہیں، اللہ دے سوا رکوعاں دے لائے کوئی نہیں، اللہ دے سوا اعتکافاں دے لائے کوئی نہیں، اللہ دے سوا طواف دے لائے کوئی نہیں، جتنی عبادتیں صرف اللہ واسطے ہیں، یہ بھی گل تسلیم کرو۔ فلا تدعوا مع اللہ احدا، اللہ دے سوا پکاراں دے لائے کہ بھی کوئی نہیں، پکاراں بھی صرف اللہ دی ہیں، جنہاں اللہ دی پکار کرے سو اللہ پاک فرماتا ہے میں تواڈیاں پکاراں قبول کر کے تواڈیاں حاجتاں پوریاں کر دے۔ مسجد اتنی عظیم جگہ ہے، اتنی مبارک جگہ ہے، مبارک کیوں بن گئی ہے مسجد؟ مسجد دی شان ساری زمین دے ٹکڑا کولو اعلی تے افضل ہو گئی ہے۔ اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا پوری روح زمین دے خطاں وچوں تے ٹکڑاں وچوں او ٹکڑا زمین دا سب تو اعلی تے افضل ہے جڑے زمین دے ٹکڑے دے اوتے اللہ دا گھر بنایا گیا ہے۔ سبحان اللہ، کیوں اس واسطے جو ایک خاص جگہ کر دیتی گئی ہے اللہ دی عبادت دے واسطے، تے اللہ دی عبادت تا اعلیٰ چیز ہے، اعلیٰ عمل ہے، جتھے اللہ دا ذکر ہوئے، جتھے اللہ دیاں حمداں ہوئے، اللہ دیاں تسبیحاں ہوئے، اللہ دیاں تعریفاں ہوئے۔ اللہ کریم فرماتا ہے دنیا والو اے ساریاں برکتاں میں اللہ دے ذکر دے اندر تے میں اللہ دے نام دے وچ۔ تساں دے یار بے برکتی پھیل گئی ہے، مال دے اندر بے برکتی، گھر دے اندر بے برکتی، صحت دے اندر بے برکتی، جان دے اندر بے برکتی، اولاد دے اندر بے برکتی، فصلاں تے کھیتیاں تے اناجاں دے اندر بے برکتی، تجارت دے اندر کاروبار وچ بے برکتی، ہر پاسے بے برکتی دا دورہ ہو گیا ہے۔ کسی آدمی دی پوری نہیں پئی پاؤندی، کمائیاں بھی بڑیاں کر کے آندا ہے مگر پوری نہیں پاؤندی، ہر پاسے بے برکتی۔ اللہ پاک فرماندا ہے او بے برکتی تا ہونی ہے جتھے اللہ دا ذکر نہ ہوئے، اللہ دا نام نہ ہوئے، اللہ دی حمداں تعریفاں نہ ہوئے۔ جس گھر دے اندر اللہ دا ذکر نہیں او گھر دے اندر بھی بے برکتی ہے، جس جگہ دے اوتے اللہ دا ذکر نہیں اتھے بھی اللہ دی طرفوں کوئی برکت دا نزول نہیں ہوندا۔ ایک گھر مسجد اللہ دا ذکر دا مقام ہے، اتھے اللہ دی طرفوں برکتاں ہی برکتاں نازل۔ اللہ دے ذکر برکت ہے یا کوئی نہ؟ اللہ پاک فرماتا ہے تبارک اسم ربک ذل جلال والاکرام، برکت والا نام ہے تیرے رب دا جیڑا رب بڑیاں عزتاں والا تے بڑے کرماں والا بڑیاں بزرگیاں والا ہے۔ تبارک اسم ربک ذل جلال والاکرام، جے تینوں برکتاں دی ضرورت ہے تاں اپنے رب دا ذکر کیتا کر، اپنے رب دی تسبیح کیتے کر، اللہ دا نام بار بار چایا کر، اٹھ دیاں باندیاں چل دیاں پھر دیاں تیری زبان تے اللہ دا ذکر ہونا چاہیے۔ کدی آکھ لا الہ الا اللہ، کدی آکھ سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر۔ تبارک اسم ربک ذل جلال والاکرام، تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر، تبارکت ربنا وتعالیت یا ذل جلال والاکرام۔ جڑا اللہ دے نام دے اندر برکتاں تے مسجد دے اندر اللہ دا ذکر ہوندا ہے، اے برکتاں دا مقام ہے۔ مسجد برکت دی جگہ ہے، رحمت دی جگہ ہے، مغفرت دی جگہ ہے۔ جے گناہ معاف کراونے ہونی تاں بھی مسجد دے اندر آ، اپنی حاجتاں جے پوریاں کراونی ہونی تاں مسجد دے اندر آ، جے اگر اپنی صحت دی ضرورت ہوئی تاں مسجد دے اندر آ کے اللہ کو اپنی صحت طلب کر، اللہ کو رزق طلب کر۔ اللہ پاک فرماندا ہے جیڑا بندہ مسجد دے اندر آ گیا وہ ساریاں تکلیفاں ساریاں پریشانیاں کو مامون محفوظ ہو گیا۔ اور تجربہ کر کے دیکھو، جتنا بھی پریشان ہوئے بندہ
جنہاں اللہ دے گھر چاسی اس دے دل دے وچ سکون آوے. بالکل یقین. اگر سکون نہیں آندا تو سمجھو وقت او مومن نہیں. نبی سونے نے فرمایا مومن دی نشانی ہے جدن او مسجد وچ آندا ہے اس نو سکون ملدا. جویں مچھلی نو پانی سکون ملدا ہے مومن نو انجے مسجد وچ سکون. تے منافق دی نشانی ہے جلے مسجد وچ آسی نا بے چین ہو جا تڑپ سی مسجد وچ آرام نہ آسی بے سکون ہوئے سی جویں مچھلی نو پانی چو کڈھو چاہ تو تڑپ دیئے بیچاری. منافق دی نشانی. اس واسطے جناب مومن دی نشانی ہے اس دا دل ہر ویلے مسجد دی طرف راغب رہندا ہے. کہلے ٹائم اسی نماز دا جو میں مسجد اندر جاساں مسجد اندر آدے ہوئے اس دا دل خوشی نال باغو بہار ہو جاندا ہے. ساریاں تکلیفاں سارے غم بھول جاندا ہے جنہاں مسجد دی طرف چل کے آندا پیا ہوندا ہے. اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جلے مسلمان بندہ مسجد دی طرف جا رہا ہوندا ہے نماز پڑھن واسطے ایک ایک قدم نال نیکیاں ملدیاں جاندیاں. اس دے اعمال نامے دے اندر ایک ایک قدم نال نیکیاں لکھی دیاں. اللہ دی طرفوں ایک ایک قدم نال گناہ دے معاف دے جانن. جلے مسجد دے اندر بیٹھا ہوندا ہے فرشتے عبادت لکھنی شروع کر دیندے. جتنی دیر مسجد دے اندر بیٹھا رہے اس دی عبادت لکھی جاندی. پہلے بیٹھائی جماعت نماز دی انتظار ہے عبادت لکھی جا رہی. نماز ہو گئی یہ اگر بعد دے وچ بھی اللہ دے ذکر وچ بیٹھا ہے اس دی عبادت لکھی جا رہی. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑے بندے نو مسجد دے نال محبت ہے مسجد دے نال اس دا تعلق ہے مسجد دے نال آنا تے جانا ہے کدی آ رہے ہے کدی جا رہے ہے کدی آ رہے ہے. نماز 5 ٹائم جو نماز پڑھنی ہے اس آندا جاندا راونا ہے. نبی پاک نے فرمایا جنوں مسجد دی طرف آندا جاندا ویکھو اس دے ایمان دی گواہی دیو وہ سچا مومن ہے. مسجد کو ایسا مقام ہے کوئی معمولی جگہ مسجد. سبحان اللہ. 2 آدمی جا رہے ہیں ایک غلام تے ایک سردار. مسجد دے نالو لگن لگے تا غلام آکھن لگا جی سردار جی اجازت ہوئے نماز دا ٹائم ہے تے میں نماز پڑھ گیا. اس آکھا ٹھیک ہے پڑھ لے. وہ باہر کھلو رہا انتظار ہے. نوکر خادم غلام مسجد وچ آ کے نماز اس نے شروع کی تھی. وقت مومن آدمی جلو نماز پڑھتا ہے تو اس نو لطف آندا ہے سکون ملتا ہے سرور ملتا ہے. نماز اس کی لمبی ہو جاتی ہے خشوع خضوع نال نماز پڑھتا ہے. نماز لمبی ہو گئی زیادہ ٹائم لگ گیا او سردار باہروں سن مار کے آواز مار کے آدا ہے اوے ہن تا نکل پو کون نپی پئی اندر جو باہر تینوں نہیں آون پیا دیندا. اتنی دیر ہو گئی تیری انتظار وچ کھلوتا تے اجے تک تو باہر نہیں آیا کون تینوں اندر نپی پے جڑا باہر نہیں پیا آون دیندا. اس نے جواب دیتا سردار جی مینوں وہ باہر نہیں پیا آون دیندا جڑا تینوں اندر نہیں پیا آون دیندا. اے رب دیاں تقسیماں ہیں نا کئی او ہیں جنہاں دی محبت مسجد دے نال جڑی کھلوتی ہے انہاں نو خوشی ملدی ہے مسجد دے وچ آون نال تے کئی او بھی ہیں جڑے آدن مسجد دے وچ تا قدم ہی نہیں رکھنا. اے انہاں بیچاراں دا اپنا اختیار نہیں. جڑے مسجد وچ آندے پین انہاں نو مسجد دے آون تو بغیر چین نہیں ملدا. اے بھی اللہ دے ہاتھ وچ سارا معاملہ. اللہ نے انہاں دا دل مسجد دے نال جوڑ دیتا ہے تے جڑے مسجد دے وچ آندے نے قدم نہیں رکھدے اللہ نے انہاں نو اپنے گھر کولوں باہر روکیا ہوئے. رب دی ناراضگی جنہاں کسے تے ناراضگی ہوئے تو بندہ آندا ہے خبردار میرے گھر وچ لت نہ پاویں پیا. اپنے دشمن مخالف نو آدا ہے میرے گھر وچ نہیں آ سکدا تو. جڑا اللہ دا دشمن تے مخالف ہوندا ہے جڑا باغی تے نافرمان ہوندا ہے جس تے رب دی پھٹکار تے لعنت ہوندی اللہ اس نو اپنے گھر وچ آون نہیں دی.
یہ اللہ دی ناراضگی، ورنہ مسجد تو وہ مقام ہے جو نبی سونے نے فرمایا جتھے مسجد بن گئی تا قیامت اتھے مسجد ہی راونی، مسجد راونی ہے اس مقام تے جڑا قیامت آسی اے مسجداں والے ٹکڑے خطے زمین دے چاہ کے تے اللہ جنت دی زمین وچ شامل کر دے۔ سبحان، بہت بڑا عظیم مقام اللہ نے مسلمانوں کو بخشیا ہے، یہ بھی بہت بڑی نعمت ہے رب پاک دی، جدن تو پریشان ہویا کر اللہ دے گھر چ آ گیا کر۔ ثم